یہ اللہ دا قرآن ہے، سرکار دا فرمان ہے، لمبی چوڑی بات کوئی نہیں، صرف اس ایک آیت تے عمل کر لیندے۔ جی جی اس آیت تے عمل کر لیندے، نہ حسین مدینہ چھڈیا، نہ مکہ چھڈیا، نہ کربلا ڈیرے لاویا، نہ پترا بھراواں دیاں قربانیاں۔ 61 ہجری دے مسلمان اس آیت دا خیال کر لیندے۔ جی جی گل ایتھے نہ پہنچیا، دا محرم دوپہر ڈھل گئی ہے، 18 جیٹھ ڈاڈھی گرمی، میرے حسین مسلح تے تشریف فرمانے۔ جی جی خیمے دے دروازے تے 18 سال دا جوان حسن دا قرآن نہیں توجہ کیتی نے تے میں جاکا میرے حسین دا یوسف روئی جاندہ ہے زبان تے لفظ مولا اجازت۔ ان تسی بولو نہ بولو میں صرف پڑھا میرے حسین جیوے آواز سنیے آسمان وال چیڑا اٹھا کے فرمائیں یا رب خیر کری، آواز علی اکبر دیے انداز سوالیاں والا ہے۔